ترانی نال شاہ صاحب نے نعرہ لگایا جدا پنجتن نال پیار نہیں توجہ میرے لیا جدا پنجتن نال پیار نہیں ہوتے قلبے دار اعتبار نہیں اگلی گل اپنے قیدے دی ترجمانی بھی کر لیے نا کہ جدا پنجتن نال پیار نہیں ہوتے قلبے دار اعتبار نہیں اور جڑا چو یاران دا یار نہیں اور جنت دا حقدار نہیں جڑا چو یاران دا یار نہیں اور جنت دا حقدار نہیں صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہوئے ثبوت دے گو صدیق اکبر بلا تقریر اپنی حضری پیش کر دیا کہ صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہوئے ثبوت دے گو فرق عشقی غلامی اندر آیا ہوئے ثبوت دے گو صدق دا پیسہ جزار خطری دلایا ہوئے ثبوت دے گو نبی کے ہجرت دا کوئی دشمن عقل توے بنا نہیں سکتا نبی دے لاتے جو گھر لٹاوے نبی دے لاتے جو گھر لٹاوے باغ سیدہ دا کھا نہیں سکتا نبی دے لاتے جو گھر لٹاوے نبی دے لاتے جو گھر لٹاوے باغ سیدہ دا کھا نہیں سکتا نبی دا دلبر نبی دا پیارا حشان والا صدیق اکبر ایمان سونے دے سب تو پہلے ہاتھ اٹھا کے بولو ایمان سونے دے سب تو پہلے لے آن والا سجاہت چکے بولو صدیق اکبر ایمان سونے دے سب تو پہلے اور لے آن والا صدیق اکبر تاجدار صداقت زندہ باد ہاتھ اٹھا کے بولیے تاجدار صداقت زندہ باد تاجدار صداقت زندہ باد